سیدنا عمر رضی اللہ تعالیٰ کو فرما دینے جامع ترمذی گئے اللہ اکبر اللہ سیدنا عمر فرما دینے جڑا بندہ درود نہیں پڑھتا اللہ او دی کوئی دعا قبول کر دے کوئی نہیں دعا نہ پڑھو فرمایا جڑا بندہ درود نہیں پڑھتا او دی کوئی دعا قبول نہیں ہو سکتی جتنا مرضی پھر ٹکرا مار لو اللہ کو جو مرضی مانگ لو جے تیری دعا اندر درود نہیں تیری زندگی اندر درود نہیں تو پھر اللہ دے ہاں تیری دعا قبول اللہ اکبر اللہ اے سننا ذرا سننا سیدنا عمر فرما دینے رضی اللہ تعالیٰ کو جڑا بندہ اپنی دعا اندر درود نہیں پڑھتا اللہ دی دعا کوئی قبول نہیں کر دے قبول ہونا تے دور دی بات ہے اللہ اکبر اللہ تعالیٰ پہلے آسمان دا دروازہ نہیں گزرن دیندے آواز آندی ہے سانو ایسی دعا دی ضرورت نہیں جس دعا اندر میرے نبی تے درود نہیں اللہ اکبر اللہ درود پڑھیے خدا را پڑھیے مگر مسنون پڑھیے اللہ اکبر اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یاد کر لیجئے درود پڑھیے ضرور پڑھیے مگر مسنون پڑھیے اللہ اکبر آخری میرے نبی دا فرمان سنو اپنی گل مکا دما اللہ اکبر میرے پاک پیغمبر مسند ابی یالا پڑھ لگا اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام اینج ممبر تے تشریف فرما گئے پہلی سیڑھی تے قدم رکھیا اللہ اکبر میرے نبی نے آمین اپنی زبان مبارک کو کیا دوسری سیڑھی تے قدم رکھیا میرے نبی نے آمین کیا تیسری سیڑھی تے قدم رکھیا میرے پاک پیغمبر نے آمین اپنی زبان مبارک کو کیا اللہ اکبر صحابہ کرام عرض کر دنے ما کنتو تسنعو ھذا اللہ دے پاک پیغمبر جی پہلے تے اسی کدی انج دا منظر نہیں ویکھیا اج کی گل نا اج کی منظر نا اج کی معاملہ ہے میرے پاک پیغمبر فرماندے نے پنڈوریاں دی آباسیاں ارتا گرد تو آن والیا اگر میرے نبی دی ذات تے درود نہیں پڑھدا اے حدیث سن کے درود پڑھنا شروع کر دئی اے نہ کوئی کل قیامت والے دن پچھتانا پے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرما دینے میرے صحابہ کرام جبریل آئے نے آ کے فرما دینے آ کے بد دعا کر دینے کہندے کینے اللہ اس بندے نو تباہ و برباد کر دے اللہ اس بندے نو اپنی رحمت تو دور کر دے جدی زندگی اندر رمضان آیا اپنے آپ دی بخشش نہ کروا سکیا دوسری دفعہ آمین کیا اللہ دے نبی فرما دینے جبریل نے بد دعا کی تھی ایسے جناب بندے واسطے بد دعا کی تھی اللہ اس بندے نو تباہ و برباد کر دے جدی زندگی اندر والدین بوڑھا گویا والدین دنیا تو چلا گیا مگر بندہ اپنی بخشش نہ کروا سکیا خدا را نوجوانوں پیغام دینا چاہنا بت بن کے اپنے بوڑھے باپ دی عزت کر لے اپنی بوڑھی ماں دی عزت کر لے کتے نہ گئے بوڑھا باپ دنیا تو چلا جائے بوڑھی ماں دنیا تو چلی جائے تے تم کل اللہ دی عدالت اندر مجرم بن جائے اللہ اکبر درود تے نال نال اپنے باپ دی خدمت بھی کر اپنی ماں دی خدمت بھی کر خدا را اے ایسے جینے اگر دنیا تو چلے جان دوبارہ نہیں جیاں دے اللہ اکبر اللہ نے اج نعمتاں دتیاں
نے انہاں دی قدر کر لو اللہ اکبر تیسری سیڑھی تے میرے پاک پیغمبر نے قدم رکھیا اللہ دے پاک پیغمبر نے آمین کیا اللہ دے نبی فرماندے نے جبریل امین نے بد دعا کی دیئے اللہ اس بندے نو تباہ و برباد کر دے جس بندے دے سامنے تواڈا نام لیا گیا اس بندے نے تواڈے نام سن کے درود نہیں پڑھیا اللہ اکبر حضرات دی وقار میرے نبی دا نام سن کے جڑا بندہ درود نہیں پڑھتا اللہ ذلیل کر دیندا جے اللہ رسوا کر دیندا جے اللہ تباہ و برباد کر دیندا جے میرا تے عقیدہ ہے اوے مینوں درود دا منکر کہن والیا میرا تے عقیدہ جیڑا بندہ درود نہیں پڑھتا اللہ اس بندے نو ذلیل کر دیندے نے اللہ اکبر آخری جملہ حضرات دی وقار دعا کرن والا فرشتیاں دا امام ہے آمین کہن والا نبیاں دا امام ہے دعا رد ہو سکدی نہیں جے ہو سکدی یارو ایسا بندہ ذلیل ہے جڑا میرے نبی دا نام سن کے درود پڑھدا درود پڑھیے خدا را مگر مسنون پڑھیے ضرور پڑھو کیونکہ درود جڑا بندہ نہیں پڑھدا وہ انسان کہلوان دے لائق نہیں تے پھر پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ